بسم الله الرحمن الرحيم الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن من به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدًا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى وقال الله تبارك وتعالى في مقام آخر يا
يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وأحسن منك لم تر قط عين. حضرت حسان نے یہ لکھا عینی میری آنکھ نے آپ جیسا حسین ہی دیکھا. حسن محمد ہے نا آج کا خطاب اللہ کی توفیق سے. اللہ اکبر اللہ. میں دے اندر ترمیم کر دیا ہوئے آنکھ نا. احسن من احسانو بھی ٹھیک ہے احسانہ بھی افعال تفصیل دا سیگا تو پھر احسانو مفعول مقدم تے احسانہ ٹھیک ہے نا. احسن من کلم تر قط عین و اجمل من کلم تلد النساء خلقت مبرئا من كل عيب كأنك قد خلقت كما تشاء نہیں دیکھا کسی آنکھ نے تجھ جیسا حسین کوئی نہیں ماں جن سکی دنیا میں تجھ جیسا مہجبی کوئی. میرا طالب علمی دا دور ملتان تو چوک میتلے ول میں جا رہا سا کسی بس چ بیٹھ کے کسی خطاب واسطے. ایک تہاڈے ورگا کوئی پیارا جا دوست سی نال والی سیٹ تے بیٹھا. انہاں شعراں دا انہیں مینوں اے ترجمہ لکھوایا. اے ترجمہ انہاں شعراں دا اج تو 30 سال قبل دی بات ہے. اندازہ لاؤ اسی اس بندے نوں نہیں بھلے جتھوں ایک لفظ بھی ملدا ہے اسی وہ واسطے دعا کرنے آ کہ میرے محبوب دی عظمت اندر اتنا پیارا ترجمہ کرتا. اللہ ان حسان حضرت حسان دے اشعار دا ترجمہ فرمایا جی نہیں دیکھا کسی آنکھ نے تجھ جیسا حسین کوئی نہیں ماں جن سکی دنیا میں تجھ جیسا مہجبی کوئی مبرہ تجھ کو عیبوں سے جہاں میں سب کیا پیدا بنایا تجھ کو ویسا ہی کہ چاہا تو نے خود جیسا. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد. چاہیے دل سامعین ماشاء اللہ سونے محبوب دا نام ہے جویں میرے دل اندر ایک تڑپ تے حب جویں میں اتھا دل دیاں گہرائیاں چوں
اللہ دی مہربانی نال بہت ہی لاڈاں تے پیاراں نال اور بہت ہی ہیں جی جذبے دے نال عقیدت بھرے انداز نال سونے محبوب دا نام لینا درود پاک دی چھل آوے جاوے تے لطف ہی آ جاندا ہے تو حسن محمد صلی اللہ علیہ وسلم. اللہ اکبر. وعلی آل محمد وبارک وسلم وصلی علی حمد و ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا میرے اور تواڈے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے میرے پیارے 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 دوستو بھائیو بزرگو معززین کرام اور میری قابل صد احترام ماؤ معززات بہنوں عزیز طلباء کرام و معززات طالبات اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال یہ خطبہ جمعۃ المبارک جو الجامعۃ الاسلامیہ دے اندر چار سال بعد چوتھا خطبہ چار سال گزر چکے اسی الحرمین اندر ڈیرے لائے پھر پورے ملک دا بھی دورہ کیتا ہیں جی بعد اندر کو ادھر رکاوٹاں لیکن اللہ دے فضل نال معاملے سارے کھلدے جا رہے نے اللہ دی مہربانی نال اے مالک دیاں توفیقاں نال جڑے ویکھدے پئے نے ہیں جی تماشے ویکھن والے اور تماشا بڑھ جان گے انشاءاللہ اللہ دی مہربانی نال جڑے کام کردے رہن گے وہ کام کردے رہن گے اللہ کامیابیاں نال ہمکنار فرمائے گا. ٹھوکر آندیاں نے او محبوب پیغمبر سارے جہان نالوں سونا سارے جہان نالوں سیاح سارے جہان نالوں ہیں جی من موہنا سارے جگ نالوں اچے شان والا اچے مرتبے والا اچے کمال والا بے مثال جمال والا آپ انہاں نوں جہنم دی اگ تو بچانا چاہتے نے پیارے نبی نوں پتھر مار. اللہ اکبر اللہ اکبر. جمہوری ملکاں دے اندر اے تے نہیں کوئی اس طرح دی جسارت کرے ٹھیک ہے کوئی کس طرح دے حربے کوئی کس طرح دے کوئی حسد کوئی ساڑ کوئی ہیں جی اے پھکدا رہے تے پھکدا رہے ہیں. ایک بندہ سی دوست اودے کول جا کے سی بیٹھ گئے سکھیا چوری صاحب کتے جمعہ اکھے جی میں فلاں جگہ تے جمعہ پڑھنا اسی دو چار دس جملے بیس جملے بترتیب جو گردان نہیں پڑھی دی کیا بات ہے جی مولانا اللہ دے ولی جی ماشاء اللہ تسی اللہ دے ولیاں کول جمعہ پڑھ دے ہو ماشاء اللہ وہ تے بہت بڑے مناظر بہت بڑے ولی بہت بڑے عالم فاضل متقی پرہیزگار اللہ کیا کہنے جناب. اچھا بندہ چلا گیا اسے وہ اٹھ کے وہ والدہ بیمار سی تیمارداری واسطے گیا. اچھا اس تو بعد وہ دے کول سرکار کول جا کے بہ گیا انہیں ساڑ پھکنے شروع کر دیتے ہیں جی وہ بندہ اپنے آپ فیصلہ کر کے اتوں اٹھ کے آ گیا کہندا یہ گند پورے جہان دا ہیں جی وہ انہاں دیاں تعریفاں کردے نہیں رجدے یہ ساڑ پھکدا نہیں رجدا ہیں جی لوگ فیصلہ آپ ہی کر لیندے نے بار کیف جڑے سمجھدار ہوں جنہاں نوں نہ تحقیق دا مسئلہ ہی نہ ہوئے وہ ساری زندگی سر اڑائی رکھدے نے بار کیف. اللہ مالک دے کرم ہے کہ اللہ سونے نے امام بخاری رحمت اللہ علیہ نے فرمایا سی کہ میرے نام اعمال اندر بڑے بڑے گناہ لکھے ہون گے لیکن ایک گناہ سرے تو درج ہی نہیں ہوئے گا. کی مطلب وہ کیتا ہی نہیں ہوئے گا وہ گناہ کیڑا غیبت اور چگلی والا. اللہ اکبر. اللہ ایسن عالم علم والے ایسن متقی پرہیزگار ایسن رب دے ولی ایسن جنت دے وارث. کیوں جی ادھر سڑیا بندہ تے پاک اور صاف ایڈی سونی تے قیمتی جنت وچ. حدیث بخاری دی ہے سن لو بخاری شریف دی حدیث ہے کہ اے گز برابر نیزا برابر جگہ گز سوا گز دا نیزا ہوندا ہے نیزا برابر جگہ خیر من الدنیا وما فیہا دنیا اور جو کچھ دنیا دے اندر اے دے نالوں بھی بہتر اور قیمتی ہے. اندازہ لاؤ سبحان ایڈی قیمتی جنت چھڑے ہوئے اندر والے حسد دا ساڑ جڑا غیبتاں چگلیاں اپنے بھائی دیاں کردا ہے وہ تے او دے واسطے تے نہیں ہو جی پاک اور صاف جنت بنی. یاد رکھ لو ہاں ہاں اللہ سونے نے ماں بخاری دی جدوں میں بات پڑھی ہے چھوٹی جی عمر الحمدللہ اللہ دے فضل نال مالک دی توفیق نال اے دے تے پیرا دے رہے ہیں پیرا دے رہے ہیں اللہ دی مہربانی نال.
جی میرے پیار، دوسرے نے بھی سبق پڑھانے ہیں، درس دینے ہیں کہ سنو، بچ جاؤ، اپنی نمازاں بچا لو، روزے بچا لو، حجاں بچا لو، ورنہ اللہ دے دربار چے کاغذات چ بڑیاں حجاں ہون گیاں، ہیں جی، بڑیاں نیکیاں، بغیر اتنے کچھ نہیں ملے گا۔ ٹھیک ہے میرے پیارے بھائی، اللہ اکبر، اللہ اللہ۔ میں عرض کر رہا ہوں میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، حسن محمد، واجی واہ، کیسی کیسی بات اللہ دی مہربانی نال، سبحان اللہ، میرے اور تواڈے پیارے محبوب محمد، دل ٹھر گیا، اے جے واز، بس پاویں نہ چلے اگے گل، ایتھے اے اللہ سونا خوش ہو کے آکھے گا، جاؤ سونے ہو، قلم پھیر چھڈے تواڈے گناہاں تے۔ جی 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 میرے پیارے ویر، میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عبید اللہ بن یزید رضی اللہ تعالی، میں عرض کر چکیا میرے نبی دے صحابی نے، انہاں نے پیارے آقا دے سامنے عرض کیتی، یا رسول اللہ، تسی مینو اہل و عیال نالوں زیادہ پیارے ہو، جدو تواڈی یاد آندی ہے میں گھر ٹک نہیں سکدا، آنا تے سونیا جدو تانوں ویکھ لینا تے تسلی ہو جاندی ہے، مگر ان ذکرت موتی و موتا کا، سونے میری سوچاں ایتھے تک چلیاں جاندیاں نے، میں اپنی موت نو یاد کرنا، سونے تہاڈی موت نو یاد کرنا، خیال کرنا، سوچدا میں بھی دنیا تو فوت ہو جاواں گا، اللہ دے نبی وی تے سدا نہیں رہ رہنے، کلو من علیہا فان، کلو نفس ذائقۃ الموت، انا جل اللہ اذا جا لا یوخر، کی مطلب موت ہر زیرو نے موت والا ذائقہ چکھنا ہے، اللہ دے نبی وی دنیا تو تشریف لے جان گے، اللہ دے پیارے نبی جی، میں سوچنا کہ پیارے نبی وی عالم جاودانی نو سدھار جان گے، دنیا فانی نو چھڑ جان گے، سونیا میں خیال کرنا کہ اگر میں جنت وچ چلا بھی گیا، فردوس وچ چلا بھی گیا، تے انبیاء دے درجے بلند تے فائز ہون گے، میں بہشت اندر پہنچ بھی گیا، کسے ادنا جے مقام تے ہوواں گا، اوتھے پیارے محبوب دا دیدار نہیں ہو سکے گا۔ اللہ اکبر، اللہ اللہ۔ صحابی اتنی محبت میرے نبی نال، اتنی زیادہ عقیدت، تے تھے اندر روئی پیا، صحابی دیاں اکھاں چوں آنسو ڈلکائے، کہندا سونیا میرے جیسا بندہ جنت وچ چلا بھی گیا، محبوب تہاڈا دیدار نہیں کر پائے گا، کیوں جو تہاڈا مقام ہی بڑا بلند ہوئے گا، میرے جیسے بندیاں دی پہنچ اتھوں تک کتھوں، اس جنت اندر جی کیویں لگے گا۔ میرے نبی سونے خاموش ہوئے، عرشاں والے فرمایا جبریل جی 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 رب جلیل، جا جلدی نال جا، میرے نبی نو آکھو عبید اللہ بن یزید نو اے بات سنا دیو، اے ایت نازل ہو گئی قرآن اترایا، وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ۔ سبحان اللہ، اے جی اللہ دا قرآن، اللہ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ والشهداء والصالحين وحسن أولئك رفيقا.
نے جی. اللہ کریم نے کتنے پیارے انداز نال فرمایا کلہ جناب عبید اللہ بن یزید ہی نہیں کلے اور دوسرے تیسرے صحابیاں دے واقعات حضرت صوبان دا بھی آندا ہے. ہاں جی فرمایا دے اندر من اندر تے سارا جان ہی آ گیا وا میت اللہ خبر رسولا قیامت تک جیڑا بھی من اندر سارا جہان آ گیا ہے فرمایا جیڑا بھی اللہ تے اللہ دے رسول دی اطاعت کرے گا. حضرت عبید اللہ بن یزید تے محبت دی بات کردے نے حضرت دے دیدار دی بات کردے نے سونے نبی دا سونے نبی نو ویکھنا میرے نبی صلی اللہ علیہ وسلم نو تکنا میرے نبی دے حسن و جمال دا قائل ہونا اپنی جگہ تے سونے نبی دا تابع دار ہونا اپنی جگہ تے. کیوں جی ایتھے تابع داری اطاعت دا لفظ آیا ہے جڑا اطاعت کردا ہے اودی محبت ہے رجسٹرڈ. ہاں تے جڑا مرضیاں اپنیاں کرے آ کے صدقے جاواں یا رسول اللہ بسیدے پیر نہ پاواں یا رسول اللہ ہے جی ایک آدھا پیار ہے نہ نہ سونے نبی دے آکھے لگدا ہے. فرمایا من اندر کیوں جی عربی بہت جامع زبان ہے تو اللہ اکبر جی جی فرمایا ہوا من یطع اللہ ورسولا جیڑا بھی بندہ اللہ تے اللہ دے رسول دی اطاعت کردا ہے فاولائک مع الذین انعم اللہ علیہم. فرمایا او لوگ اللہ تے اللہ دے رسول دی اطاعت کرنے والے او لوگ انعام یافتہ لوگاں دے نال ہون گے. پہلا گروہ انعام یافتہ لوگاں دا من النبی پہلا گروہ نبی ہے والصدیقین دوسرا کرو صدیقین دا تیسرا و شہداء شہیداں دا شہداء دا والصالحین چوتھا کرو اللہ دے ولیاں دا ہاں جی وہ ولیاں دے شہیداں دے صدیقین دے انبیاء دے نال ہوئے گا نبی بے شک نہیں نبی دی اطاعت کرنے والا جنت وچ وی نبی دے نال ہوئے گا. اللہ اکبر اللہ وہ حدیث سنی نا مستقل جمع پڑھن والے نے حسنین کریم ہیں اندر ہیں اللہ اکبر حضرت علی لیٹے ہوئے اللہ دے نبی آئے سن نا حضرت حسن حسین انہاں دوہاں چوں کسے پانی منگیا اللہ دے نبی اس بکری حضرت علی فرما دے رہے چادر لے کے میں اڑیا لیٹیا میں میرا پتہ نہیں اللہ دے نبی نو کہ میں جاگ پیا جی تے پانی منگیا میرے دو بیٹیاں چوں کسے ایک بیٹے نے لو ویکھو اگے صرف کپڑا ہے کیوں جی تے پتہ نہیں حسن منگدا پیا پانی یا حسین نے منگیا ایک اے جے عقیدہ مسلمان دا جی حضرت علی خود کہہ رہے نے جی اللہ دے نبی ساڈی اس بکری وال ہوئے جیڑی تھوڑا دودھ دیندی سی اللہ دے نبی نے فحال بہا دودھ چویا نویں چہرے نظر آئے میں حدیث تاں دوران لگیا ماڑی فحل بہا فرمایا دودھ چویا دودھ نکالیا ہاں جی فدرت بکری نے بہت زیادہ دودھ دتا وہ ودیا جن پانی نہیں منگیا سی پہلے وہ بچہ نواسا آیا آپ انہوں پراں کر دیا کہندے نے کیا پہلے انہیں پانی منگیا سی پہلے انہوں اگے کیتا جن پہلے منگیا سی انہوں دودھ پلایا پھر دوسرے نو پلایا. فاطمہ عرض کر دیاں نے سونے ابو جی یہ دے نال تسی کوئی بہتا ہی پیار کر دے ہو. فرمایا نہیں نہیں بیٹی یہ بات نہیں قال انی و ایاکی و آزئی ہیں جی بعض حدیثاں بعض آیات بعض مسائل ایسے ہوندے نے جنی مرضی واری دہراؤ کیوں جی معجزہ ہے قرآن و سنت دا پرانا ہون دا نا نہیں لیندے. اللہ اکبر اللہ بیٹی میں اور تو انی بے شک میں و ایاکی اور بیٹی فاطمہ تو و حاضین اے میرے دو نواسے و حاضر راقدو اے جڑا ستا ہویا ہے کون حضرت علی جی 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 فرمایا فی مکان واحد یوم القیامہ
ایکو جگہ تھے، قیامت والے دن جنت اکٹھے ہوں گے. سبحان اللہ، مقام نبی دے کوئی نہیں پہنچ سکتا، لیکن اللہ کٹھیاں کر دے پیار والے نو، سونے دا دیدار ہو جاوے. کیا بات ہے، جنت ہوئی نا جنت. جیڑی جنت سونے دا دیدار نہیں ہوئے گا، وہ جنت جی کیویں لگے گا؟ اللہ اکبر. اللہ ایڈا سونا حسن محمد دی بات، سبحان اللہ. ادھر ویکھ دیاں چلا جانا، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی جناب، میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ، سارے کہہ دو صلی اللہ علیہ وسلم دے اے صحابی دی بات. ایک اور صحابی میرے نبی دا آیا، نظرہ جما کے حضرت نو ویکھ دائی ریا، تک دائی ریا. ہاں جی، میرے نبی نے ویکھ کے فرمایا کی گل ہے، کیوں ویکھدا پیا ہے بار بار؟ ہاں جی جی جی، اللہ دے نبی جی. صحابی بولے، کہندے نے میں خیال کرنا دنیا دے اندر ہی سونیا تہاڈا دیدار کر لواں، جنت چ میری اتوں تک رسائی نہیں ہوئے گی، اتھے ہی دیدار دی بار لٹ لواں، کیوں جو تسی مقام رفیع تے بلند فائز ہو گے، میری اتوں تک پہنچ نہیں، رسائی نہیں ہوئے گی. یہ دیتے ایت اتریے، ہن گل کے چلائیے. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ، میرے نبی دا صحابی، میرے نبی دا خادم، 10 سال میرے نبی دی خادمیت اندر رہا. میرے نبی اڈے سونے، حضرت انس فرماندے سن 10 سالاں چ میں جی بھر کے حضرت بننے ویکھ ہی نہ سکیا. یعنی پورے علیہ نو کسے صحابی نے، میں ابتداء بات کر دیتی، میری اتفاق نال ذہن چ آگی رہی نہ جاوے، کہ پورے دے پورے علیہ نو، آپ دے سنپنو اور آپ دے سارے وجود اور جسم، اکھاں، نک، رخسار، ہونٹ، دانت، اللہ اکبر، کسے چیز نو، ساریاں چیزاں نو کسے ایک صحابی نے اج تک روایت نہیں کیتا. کیوں؟ اے دی حکمت ہے، جیڑا جتھے نظر پیندی سی اتھوں ہٹا ہی نہیں سکتا سی نظر، ویکھدا ہی. جے کسے نے دنداں بنے ویکھیا تے دند ویکھدا ہی رہ گیا، جے سونے نبی دے ہونٹاں وال تکیا تے ہونٹاں نوں تکدا رہ گیا، آپ دی نک مبارک والے ویکھیا تے نک نوں تکدا رہ گیا، تے جے سونے دے رخساراں تے نظر پی گئی رخسار ہی، تے جے والاں تے نظر پی گئی کنڈلاں والے وال ہی تکدا رہ گیا. بس اللہ اکبر اللہ. آخر تے آن کے بابا جی علی محمد سمسام، ہاں جی، وچ میرے قاری عبد الوارث صاحب دے دادا جان جناب مولانا محمد ابراہیم خادم بھی آن گے اج، مولانا، ہاں جی، بڑے بڑے شاعر سید عبد الغفار مشدی بھی آن گے، تے خطیب ایشیا تے آن ہی آن. خطیب ایشیا کیوں کدھرے جاون؟ اللہ دے فضل تے ساڈی جان تمہیں زیادہ پیارے. اللہ اکبر اللہ اللہ. ایک تو ایک وعد میں عرضے کر رہا نا، حضرت انس سارے کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے کہ پیارے نبی اخلاق اندر سب تو اونچے، اور آپ دی ہتھیلی ہر نرم چیز نالو ملائم، آپ دی خوشبو ہر خوشبو نالو بالا تر. اللہ اکبر اللہ. جی میرے پیارے ویروں، غور کر دیا جانا، حسن محمد اج سنو گے ٹھنڈا پی جان گیاں، میرے نبی نال محبت، حقیقت، عقیدت بڑھے گی. کیوں جی؟ حسن محمد دے نال نال اطاعت تے پہلے زور دیتا ہے. کیوں زور دے رہے ہیں نا نال اطاعت تے؟ جی جی جی. میرے پیارے ویر، حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ، سارے کہہ دو حضرت جابر، حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ. انہاں تو کسے نے پوچھیا، پیارے آقا جی دا چہرہ سونے نبی دا چہرہ، ہیں جی جناب تلوار جیسا چمکیلا سی. پیارے آقا دا چہرہ تلوار جیسا چمکیلا. حضرت جابر بول اٹھے کہ لا بلکن مثل الشمس والقمر، کہنے نا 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 نا، لا لا نہیں نہیں نہیں، بل کانا، میرے نبی دا چہرہ مثل الشمس والقمر، اے چاند اور سورج دی مثل سی نا. حضرت انس فرما دے نے، جابر کدی حضرت انس تو تھوڑی جی گل، کدی حضرت جابر تو جنہیں جنی واری ویکھیا، جتھے نظر پئی اوتھے ہی ویکھدا رہیا. کیوں جی؟ پورا ہی پورے نہیں ملے گا کدھرے بھی. پوری پوری حدیث اندر صحابہ کرام تو جناب جنہ جنہ نے میرے نبی نو تک
رکھیا، حضرت نظر پہ گئی انہاں تے، اللہ نے جنت دی جناب حماما تے فضاما انہاں تے نشاور کر چھڑیا نے، اور جہنم دی اگ تو دور کر چھڑیا، جنم دی اگ انہاں تے حرام ہو گئی۔ جی جی اسے واسطے اسی آکھدے رہنے ہاں جنتی لوگاں دا گلا نہیں کری دا، جنتی لوگاں دا گلا نہ کریا کر سونے آ۔ جی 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 حضرت جابر کی فرمانے، لا بل کانا مثل الشمس والقمر، مثل الشمس والقمر۔ اللہ اکبر۔ اللہ جی میرے پیارے ویر، میں عرض کر رہے دے بعد حضرت انس دیاں باریاں آئیاں، دوبارہ حضرت انس دی روایت ہے، کہندے نے میں نبی الرحمت بننے ویکھیا، حضرت دے رنگ دا جائزہ لیا، خد و خسائل نہیں، نہ نقش و نگار نہیں، میرے نبی دے رنگ بننے ویکھیا، سفید تے روشن سی، پسینے دی بوند آقا دے چہرے تے انج نظر آندی سی جویں موتی، موتی طرح، سبحان اللہ، موتیاں طرح بوندہ نظر آدیاں نے۔ پھر حضرت جابر آ گئے، حضرت جابر حضرت انس سے زیادہ قریب رہے، حضرت نو ویکھنے دا موقع ملیا، عمران جو چھوٹیاں سننا، چھوٹے بچے تے ویکھ ہی لیندے نے، وڈیاں دی تے جرت نہیں ہوندی سی، انج ویکھدے رہ جان۔ اللہ اکبر، اللہ اللہ۔ الغرض میں عرض کرنا کہ جناب حضرت ابو بکر بڑے سن عمر اندر، کہندے سن اللہ میریاں تین خواہشات نے، پہلی خواہش یہ ہے کہ اللہ بیٹی میری ہوئے، میں محمد دی بیوی بنا دیاں، اللہ نے وہ بھی پوری فرمائی۔ دوسری خواہش، نظراں صدیق دیاں ہوئے، چہرہ مصطفیٰ دا ہوئے، تے ویکھدا ہی نہ رجاں، کارے سور اندر آپ جھولی ستے ہیں، اللہ فرمایا لے صدیق تیری یہ بھی پوری۔ تیسری، دولت میری ہوئے، اشارہ مصطفیٰ دا ہوئے، سارے دا سارا دھن لٹا دیاں، غزوہ تبوک واسطے سوئی کارچ نہیں رہن دیتی۔ جی میرے پیارے ویر، جی جی میں عرض کر رہا ہوں۔ پھر حضرت جابر دیاں واریاں آئیاں، حضرت جابر فرما دینے، ایک ویری پیارے نبی سونے مسجد چو نکلے تے گھر جا رہے سن، اسی بچیاں دے اندر، میں بھی بچہ کھیل رہے سن، بچیاں نے پیارے نبی نو گھیرا پا لیا، گھیر لیا، پیارے نبی ہر ایک نو پیار دین دے، ہر ایک دے منہ تے ہاتھ پھیر دے، بلاخر میرے منہ تے وی پیارے نبی دا ہاتھ آیا، میرے رخسار تے ہاتھ آیا، ٹھنڈ جی پے گئی۔ اللہ اللہ، کیا بات ہے، کہندے نے ٹھنڈ جی پڑ گئی، اور خوشبو ایسی کہ جویں ہاتھ ہونے ہونے جوئے تار وچوں نکالیا گیا ہوئے۔ جی جی جی، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے، جدوں کوئی پیارے نبی نو اچانک ویکھدا، حضرت علی فرما دینے، سارے کو رضی اللہ ہو، رضی اللہ تعالیٰ عنہ، حضرت انس فرما دینے، جدوں پیارے نبی نو کو اچانک ویکھدا تے دہل جاندا، پہچان کر کے علاقہ دے کول بیٹھدا تے آپ دا شہدائی ہو جاندا۔ جی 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 جی، نال کہندے نے، اللہ اللہ، نال کی کہہ رہے نے جناب، کہ میرے نبی صلی اللہ علیہ وسلم نو ویکھن والا پکار اٹھدا، لم ارا قبلہ ولا بعدہ مثلا، لم ارا قبلہ ولا بعدہ مثلا، نہیں ویکھیا نہ پہلے نہ بعد سونے دی مثل، سونے جیسا، آقا جیسا سونا نہیں ویکھیا، ہر کوئی ویکھن والا کہہ اٹھدا، لم ارا قبلہ ولا بعدہ مثلا، نہ تے سونے جیسا پہلے کدی ویکھیا تے نہ بعد، سبحان اللہ۔ جی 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 جی، حضرت ربیع بنت معوذ رضی اللہ تعالی عنہ، سارے کہہ دو رضی اللہ ہو،
رضی اللہ تعالی ربیع بنت معبد صحابیہ میرے نبی دیاں انہاں تو حضرت عمار بن یاسر دے پوتے نے پوچھیا کہ نبی پاک دا کچھ حلیہ تے بیان فرماؤ. صحابیہ زیادہ عمر رسیدہ صحابیہ بوڑھی صحابیہ انہوں عمار بن یاسر دے پوتے پوچھ رہے نے کہندے نے اماں آقا دا حلیہ تے بیان فرماؤ. جی کہن لگیاں لو رأیتہ لرأیت الشمس طالعہ. مشکات شریف دی حدیث ہے. فرما دیا نے اگر تو ویکھدا تے انج ویکھدا جویں سورج طلوع ہو پیا اے سورج چڑھ پیا اے. اخیر کر دیتی ہے جی جی میرے نبی دا حسن. حضرت جابر بن سمرہ رضی اللہ تعالیٰ ناکھ دینے میں ایک وری چاندنی رات چودویں رات دا چند زوراں تے میں اللہ دے نبی نو لبدا لبدا اللہ دے نبی نو تلاش کر لینا. میرے نبی اتفاق نال کہندے نے میرے نصیب جاگ پے. اللہ دے نبی اتفاق نال مسجد نبوی دے اندر حلہ ہمرا اوڑے میرے نبی آرام فرما رہے نے. مسجد چی آپ لیٹے ہوئے حضرت دا چہرہ انور ننگائے باقی جسم تے چادر لئی ہوئی حلہ ہمرا سرخ رنگ دا حلہ میرے نبی نے اوڑیا ہویا ہے. جناب میرے نبی آرام فرما رہے سن. حضرت جابر کہندے نے میں کدی آسمان والے چن بنے ویکھنا کدی زمین والے آمنا دے چن محمد بنے ویکھنا. میں فیصلہ کرنا چاہنا او چن سونا یا اے چن سونا او چن سونا یا اے چن سونا. کہندے نے بلاخر میرے چو فل بدی میری زبان چو الفاظ جاری ہو گئے چن تے اے ہوئی سونا آمنا دا چن. اس چن اندر داغ تے دھبے موجود نے اے تے چن صاف اور شفاف نظر آندا ہے. جی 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 چن تے اے ہوئی سونا میرے کول الفاظ نہیں سن جڑے میں بیان کر سکاں. اچانک میری زبان تے الفاظ جاری ہو گئے فیض هو احسن عندي من القمر. کہندے نے بس فیصلہ ایتھے ٹک گیا کہ آقا دا چہرہ چن نالوں کتے زیادہ سونا ہے. اے زمین والا آمنا دا چن فیضا ہوا احسن عندی من القمر یعنی میرے نزدیک میرا فیصلہ. حضرت جابر فرما دینے میرا فیصلہ سن دیو تے میرا فیصلہ ہے کہ سونے محبوب دا چہرہ چن نالوں کتے زیادہ سونا میرے حسن محمد. آئے جناب مولانا محمد ابراہیم خادم رحمت اللہ علیہ کہندے نے ترجمہ کی تے کمالا ہی کر دیتیاں روایت کریں دا جابر سہارا ایک راتی ڈٹا محمد پیارا چنو چودویں سی تے کوئی کوئی ستارہ میں دعانو ویکھاں دوبارہ دوبارہ روایت کریں دا جابر سہارا میں ایک راتی ڈٹا محمد پیارا چنو چودویں سی تے کوئی کوئی ستارہ میں دعانو ویکھاں دوبارہ دوبارہ خدا دی قسم چل مدم نظر آیا محمد دا چہرہ سونا نظر آیا. میرے نبی صلی اللہ علیہ وسلم دے اتنے پیارے میرے نبی اللہ دے نبی دا حسن اتنا پیارا ہے حسن محمد دی بات کر دیو صلی اللہ علیہ وسلم. سونے آئے تھے مولانا عبد الرحمن عاجز میرے آئیڈیل شاعر بھی آنگے جنہ دی زندگی اندر میں انہوں نے اقبال ثانی دا لقب دیتا سی کیوں جی پچھلے جمعے آئے سر نا نام محمد تے ہاں جی اللہ اکبر ہے نام محمد ہاں جی ہے شایان محمد سبحان اللہ ہے نام محمد سے یا شان محمد ہے شان محمد شایان محمد
صلی اللہ علیہ وسلم. عاجز عاجز ہی کیا بات ہے. جی جی مولانا عبد الرحمن عاجز رحمت اللہ علیہ ملیر کوٹلی رحمت اللہ علیہ کہ آپ کا کیا میرے نبی دے نام دے بارے اندر کمالاں کر دینے. میرے نبی دے حسن دے بارے اندر ہے جی جمال بھی اعلیٰ, میرے نبی دا نام بھی اعلیٰ, کام بھی اعلیٰ, کمال بھی اعلیٰ. میرے نبی صلی اللہ علیہ وسلم دے بارے اندر کہ ناز شے گل وہ شمع سبل وہ راہبر کل وہ فخر رسول وہ. ناز شے گل اگے کی ناز شے گل وہ ہے جی وہ ہے نا, سمجھ آ رہی ہے نا. اللہ اکبر ایک نواں نواں آیا سی ادھر ساڈے نال رلیا ایویں دوسرے مسلک نو گالاں کڈی جانی اللہ جہاں چھڈ کے آ سی پھر جا کے جنہاں نو گالاں کڈدا رہا انہاں پھر رل گیا. اللہ اکبر ایسے بہروپیے بھی ہوندے نے. وہ ایک دن جڑا والے تقریر میری ہوئی پی انہیں کدھر میری تقریر چ شیر سنے مولانا عبد الرحمان عاجز دے کتاباں کتباں تیرے پڑھنیاں نہیں ہوندیاں نال تو بے آندی. اللہ وہ کہے پیا میں جے سٹیج تے نہیں گیا تے میں سٹیج بنے جا رہا تے وہ شیر شروع کرتے ہوں کہندا ناز سے گل او شمع سبل او. میں جا کے آخیا او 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 مولوی او جاہل مولوی او. میں آخیا او کی لائی ہوئی ہے ہاں جی وہ انہیں سمجھا سن کے یاد کی پتہ نہیں سمجھ نہ آئی انہوں پڑھا اتنا کسی او لائی ہوئی انہیں. میں آخیا واہ جی واہ جڑی کٹ دیتی پڑ کے ہیں. اللہ اللہ ادھر ویکھنا ذرا. میں آخیا جی ناز شے گل وہ شمائی سبل وہ راہ برے کل وہ فقر رسول وہ. ایسی انہوں کی شاعری کا کمال ایک تو دوسرا دوسرے تو تیسرا تیسرے تو چوتھا جملہ زیادہ زوردار ہاں جی زور ودا ہی زیادہ سی پاور ودا ہی جاتی سی. ادھر ویکھا ناز شے گل وہ شمائی سبل وہ راہ برے کل وہ فخر رسول وہ. ہر خوبی شایان محمد صلی اللہ کہہ دو صلی اللہ علیہ وسلم خلق میں افضل خلق میں اول حسن میں اجمل عقل میں اکمل. خلق میں افضل تخلیق دے اعتبار نال ساریاں تو افضل تے آن خلق دے اندر ساریاں نالوں اول. کیسا قرآن و حدیث دے عالم سن بڑے بڑے ایویں تے نہیں تکے لائے کہندے نے خلق میں افضل خلق میں اول ہاں جی خلق میں اول خلق دے وچ اول نہیں. او حدیث کوڑو بڑائی ہوئی ہے من گھڑت موضوع رہت یہ ہوتا ہے ایک ضعیف ہوں کمزور ہوں وہ راوی یہ من گھڑت کولو جڑی کولو بنائی ہوئی جی تھی اِسی کوئی گل بنا لی. اللہ معاف کرے اللہ جی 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 ہاں جی خلق میں افضل یعنی تخلیق وچ افضل سارے تو آلہ خلق میں اجے بھی کئی بندے نو شک رہے گا تو پھر انہوں کی مرضی ہے ہاں جی شک والے پھر شک والے رہن اس سائڈ کیوں جی ہوں تو کوئی کسی قسم کی رکاوٹ رہی اولے تو رہ ہی نہیں نہ گئے اجے بھی کسی نو سمجھ نہ آئے تو نصیب ماڑے. ادھر ویکھنا خلق میں افضل خلق میں اول حسن میں اجمل عقل میں اکمل. یہ سیرت یہ شان محمد صلی اللہ علیہ وسلم جاری ہے فیضان محمد. علم والا فیضان آج تک جاری ہے جاری ہے فیضان محمد صلی اللہ علیہ وسلم. ناز شے اختر شیر زیادہ رہے میں دو جڑے نبی دے حسن دا تذکرہ آندا ہے او بعد دو دن. ناز شے اختر چاند سے بہتر مہر سے انور گل سے حسین تر. پتہ ترجمہ آدھے مہر سے انور مہر و ماہ مہر کہندے نے سورج نو مہر و ماہ سورج اور چاند کیوں جی یہ جملہ بولیا جاتا ہے ساڑے اردو چ بھی آتا ہے لکھا جاتا ہے جی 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 جی. ناز شے اختر چاند سے بہتر مہر سے انور گل سے حسین تر حسن رخ تابان محمد صلی اللہ علیہ وسلم. ایک دن امی عائشہ فرما دیاں نے میری تیری امی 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 عائشہ صدیقہ رضی
رضی اللہ ہو, کہو کہو بھائی رضی اللہ ہو, رضی اللہ تعالی عنہ. امی جی فرما دیا نے جناب ایک آسمان والا سورج ایک زمین والا میرا سورج محمد, سبحان اللہ, ایک آسمان تے سورج ایک زمین تے میرا محمد سورج, آسمان والا سورج اوتے طلوع بھی ہو جاتا ہے کدی غروب ہو جاتا ہے, بدلا بدل ہو جان بدلاں چھپ جائے اندھیریاں آ جان اندھیری اندر بساؤ کات رات ہی بن جاتی ہے, سورج چھپ جاتا ہے دھندہ پی جان, کیوں جی سورج دو دو چار چار دس دس دن نظر نہیں آتا کدی انج دے سمے جناب کہندیاں نے آسمان والے سورج میرے سورج محمد صلی اللہ علیہ وسلم اندر فرق ہے گئے, اوتے کدی غروب ہو جاوے کدی طلوع, پہلے طلوع ہو جاندہ ہے غروب بھی ہو جاندہ ہے, میرا محمد سورج طلوع تے ہویا ہے تے غروب ہوئے گا ہی نہیں. جی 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 ہن تے ایتھے گل بنے گی, میں قرآن پڑھاں گا, آیا جی قرآن اللہ دی توفیق نال. والضحا واللیل اذا سجا, والضحا والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة آخرة وللآخرة خير لك لك خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. سونے اتنا دیاں گے راضی کر دیاں گے تجھے کون. والضحا واو قسمیے اللہ نے زحا دے وقت دی قسم کھا دیے, میرے نبی دی نبوت نو میرے نبی دے حسن ترجیح جناب تشبیہ دیتی گئی ہے زحا, زحا اس وقت دے سورج نو بولیا جاندہ ہے جدوں پیلی دھوپ ختم ہو جائے واضح روشنی پھیلا کے سورج بلند ہو جائے, یہ دے بعد جو میں دیاں روشنیاں پھیل دیاں چلیاں جاندیاں نے ود دیاں چلیاں جاندیاں, اسے طرح میرے نبوت نبی دی نبوت والی روشنی ودی چلے جائے گی, حضرت دا حسن بڑھدا چلا جائے گا, حسن میرے نبی دا قیامت تک بکھردا ہی چلا جائے گا, سبحان اللہ. جی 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 میں روشنیاں بکھیر بکھیر دا ہے سورج زوا دے ویلے دا, اس تو بعد او دی سورج دی جناب تج روشنی ودی چلی جاندی ہے, اسے تیرا میرے محمد والضحا دے چہرے والے اللہ اکبر اتنا پیارا حسن دا تذکرہ کیتا ہے نا. اور دوسرے مقام تے اللہ کریم نے انج وی فرمایا ہے, اللہ فرما دے رہے یا ایوہ نبی, یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. سراج منیر جڑا آسمان والا سورج انو سراج منیر نہیں آکھدے قرآن وچ, انو سراجم وہاجا سراج وہاج آکھیا گیا ہے, ہاں جی وہ آسمان والا سورج ہے, ہاں جی وہ کدے غروب ہوئے کدے طلوع ہوئے, کیوں جی وہ تے تغیر تبدل آندے رہندے نے, ہیں یہ سورج جڑا سراج منیر میرے نبی نو آکھیا گیا ایسا سورج ہے جڑا ہر ویلے روشن ہی رہے. اللہ جی میرے پیارے ویر اسے واسطے تے میں عرضاں لا رہا سانا, امی میری تیری امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہا, امی جان فرما دیا نے ایک دن میرے محبوب دھوپ دی گرمی اندر تشریف لے آئے. اللہ ایک ہور حدیث بخاری دی لیکن اتھے
میں وہ پھر ہور موقع تے پڑھاں گا. پیارے نبی صلی اللہ علیہ وسلم نال میرے نبی دیاں بیویاں دا پیار کتنا سی, ہاں جی ساڈیاں ماواں اللہ دے پیارے نبی نال عقیدت تے محبت کتنا رکھ دیاں سن, وہ میں حدیث اتھے لیاواں گا جدو وہ مضمون بیان کراں گا. ہن اے ہور حدیث ہے میرے پیارے نبی دی زوجہ محترمہ صدیق باپ دی صدیقہ تھی عائشہ رضی اللہ تعالی عنہا فرما دیاں نے کہ میرے پیارے اللہ علیہ وسلم میرے نبی تھپ دی گرمی اندر تشریف لے آئے, پسینہ میرے نبی دی پیشانی تے لولو لالا بن کے بکھر رہا ہے. امی بڑے غور نال ویکھدیاں رہیاں, بڑے غور نال ویکھدیاں رہیاں, دل دلندر کہنے اللہ میرے سورج محمد دا چہرہ کتنا سونا بنایا ہے, کتنا خوبصورت بنایا ہے پیارے محبوب نو. اولاد نبی دیا نظراں پیاں حضور, حضور صلی اللہ علیہ وسلم کے کہنے عائشہ کی گل ہے, ہاں جی عرض کر دیا اولاد نبی جی ابو کبیر حضلی شاعر اگر زندہ ہوندا انہاں نو پتہ چل جاندا انہاں نے جڑا شعر لکھیا او دے مصداق دے تسی ہو. اللہ دے نبی فرما دینے کیڑے اشعار نے, حضرت عائشہ پڑھ دیا نے, فَإِذَا نَظَرْتَ إِلَى السَّرَائِرِ وَجْهِهِ بَرَقَتْ كَبَرْقِ الْعَارِضِ الْمُتَحَلِّلِ. محبوب جی تو آڈے چہرے دیاں لکیراں انج چمک دیاں کوئیاں دکھائی دیں دیاں جویں اندھیری رات اندر بجلیاں چمک دیاں. جی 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 میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم حسن محمد دی بات ہو رہی ہے, میرے نبی مہاجر ہو کے مدینہ مرورہ تشریف لے گئے تے میرے نبی صلی اللہ علیہ وسلم دی آمد ہے, مدینے پاک دیاں بچیاں چھوٹیاں چھوٹیاں بچیاں اشعار پڑھ دیاں پیاں نے, کہندیاں نے طلع البدر علینا من ثنیات الوداع وجب الشکر علینا ما دعا للہ داعی ایوہ المبعوث فینا وجئت بالامر المطاعی. تے مولانا عبدالغفار مشہدی رحمت اللہ علیہ یاد آئے کتنے پیارے انداز نال بیان کر دینے بچیاں دے اشعار دا ترجمہ, کہندے نے اسیں کڑیاں قومن سار دیاں جند جان جند جان جند جان نبی تو وار دیاں. اللہ کیڑے سونے ویلے آئے نے ساڈے گھر وچ حضرت آئے نے, ساڈے گھر وچ حضرت آئے نے, ہر پاسوں چانن چھائے نے, پیاں گلیاں ہن چمکار دیاں اسیں کڑیاں قومن سار دیاں جند جان جند جان جند جان نبی تو وار دیاں. ہاں جی اور جناب اس طرح بھی بولیا گیا, میاں عائشہ صدیقہ فرماندیاں نے, لوا مزلیخا لو رئینا جبینہ لسرنا قطعنا القلوب بالایدی. میرا ترجمہ تو یہ نا, میں طالب المانا, میاں عائشہ فرماندیاں نے اے زلیخا والیاں جڑیاں نے نا انہوں نے ملامت ہوئے, لوا مو زلیخا لو رئینا جبینہ ہو, او زلیخا والیاں انہوں نے حضرت یوسف نو ویکھیا اپنے ہاتھ کٹ لے, ہیں جی جے میرے محمد نو ویکھ لیندیاں جگر کٹ کے ہتھیلیاں تے رکھ لیندیاں. اللہ جی میرے پیارے ویر یہ دا ترجمہ خطیب شیعہ نے کیتا ہے تے کر کمالاں دتیاں. اللہ اللہ میرے استاد جی نے, پوچھ امی عائشہ صدیقہ تو سن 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 امی عائشہ صدیقہ تو گلاں پاک محمد دے پیار دیاں.
ہاں جی سن سن امی عائشہ صدیقہ تو گلا پاک محمد دے پیار دیاں مکھ پاک محمد دا چمکا دائے مکھ پاک مکھ پاک محمد دا چمکا دائے یا بجلیاں نے لشکار دیاں سن سن امی عائشہ صدیقہ تو گلا پاک محمد مد پیار دیاں جو زلیخا نوں کرن ملامت گئیاں اونا اپنی انگلیاں کاٹ لیاں جو زلیخا نوں کرن ملامت گئیاں اونا اپنی انگلیاں کاٹ لیاں جے او ویدیاں میرے محمد نوں جیو جیو ویدیاں میرے محمد نو جگراں وچ چھریاں اتار دیاں سن امی عائشہ صدیقہ تو گلاں پاک محمد پیار دیاں گلاں پاک محمد پیار دیاں چاروں لڑکیاں یہودیاں ترا زبور انجیل دیاں حافظہ کہندے نے جی ساڈا بابا یہودی دروازہ بند کر گیا حضرت مدینے پاک گئے نا کہدیاں نے ساڈا دروازہ بند ہو گیا ہے بند کر دیتا گیا ہے اگر بابا بند نہ کر کے جاندا سی وی سونے دا دیدار کردیاں تما سنیاں آوازاں سنیاں میرے نبی دے حسن دے چرچے سنے کہدیاں نے آؤ نی ایک دوسری دے کندھیاں تے چڑھ کر کے حضرت دا دیدار کریے ایک دوسری دے دوسری تیسری تیسری چوتھی دے کندھیاں تے چڑھ کر کے پہلی کی کہندی ہے کہندی اشرق البدر علينا من تليات الوداع اتے گل اتے ہو گئی کہندی نی اشرق البدر علينا واختفت من البدور کہندیاں نے چن چڑھ پیا ہے بدر کہندے نے چودھویں رات دے چن بدر عربی دے اندر بدر چودھویں رات دے چن نوں آکھیا جاندا ہے کہندیاں نے چودھویں رات دا او کہہ رہی ہے ویکھن والی پہلی لڑکی کڈ کے کہندی ہے کہندی اشرق البدر علینا واختفت من البدور کہندی ہے چودھویں رات دا چن ایہو جا چڑھیا ہے جن سارے چودھویں رات دیا چنا نو مات کر چھڑیا ہے دوسری کہندی ہے پرا خونا میں دساں وے کر کے دوسری ویکھ دی کہندی انت شمس انت قمر انت بشر فوق نور تو سورج تو چل ہے تے بشر مگر نوریاں نال ود اللہ جی سمجھ آئی نا تیسری کہندی ہے جناب دو جن کہندی ہے پرا ٹونی ذرا مینوں ویکھ لین دینا اے جناب اے کہندی ہے ویکھدی ہے چڑھ کے کہندی انت لا شک محمد انت مفتاح الصدور اے دے اندر کوئی شک نہیں تو او کوئی محمد رسول اللہ ہے جے دا تذکرہ سی تورات زبور انجیل وچ پڑھیا اے نا ہن بابا جی علی محمد سمسام نامن حسن محمد اندر پھر جناب بات تے پوری ہندی کوئی نہیں بابا جی بڑے کمال انداز نال فرماندے نے سونا نبی دا چہرہ چودھویں دے چند وانگوں کالیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگوں سونا نبی دا چہرہ سونا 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 نبی دا چہرہ چودھویں دے چند وانگوں کالیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگوں سونا نبی دا چہرہ منہ سی مٹھاس والا آسیاں دی آس والا منہ سی مٹھاس والا آسیاں دی آس والا حسن دی پیاس والا شربت سی کھنڈ وانگوں سونا نبی دا چہرہ چودھویں دے چند وانگوں کالیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگوں
سونا نبی دا چہرہ. اگلی بات کرتے ہیں بابا جی کہتے ہیں نک تلوار سونا رخسار گلنار سونا, نک تلوار سونا رخسار گلنار سونا, موتی دی طاقت کی ہے چمکے جو دند وانگوں سونا نبی دا چہرہ, لباں کٹائیاں ہوئیاں نال ملائیاں ہوئیاں, لباں کٹائیاں ہوئیاں نال ملائیاں ہوئیاں, لمی تے باری داڑی دادے پابند وانگوں سونا. دادے ابراہیم جڑے شریعت دے پابند سننا, ہاں جی لمی تے باری داڑی دادے پابند وانگوں سونا نبی دا چہرہ, آلو تے شانو سونا سارے جہانو سونا, آلو تے شانو سونا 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 حسن محمد. گل سمجھ آ گئی نا, آلو تے شانو سونا سارے جہانو سونا, آلو تے شانو سونا سارے جہانو سونا, کس نے ورفانا پایا رتبہ بلند وانگوں سونا نبی دا چہرہ. ہاں جی جناب, ہسبوں تے نسبوں سونا بسبوں تے قسموں سونا. واہ جی بابا جی علی محمد شمسان تے اخیر ہی کر دیندے نے, میرے خطاب دی بھی اخیر انہاں تے اخیر رہندی کر دیتی ساری. اللہ اکبر اللہ اللہ کہندے نے ہسبوں تے نسبوں سونا بسبوں تے قسموں سونا. جی جی, ہسبوں تے نسبوں سونا وسبوں تے قسموں سونا, تائیوں سمسام لبے چیز پسند وانگوں سونا نبی دا چہرہ, چودویں دے چند وانگوں کالیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگوں سونا نبی دا چہرہ. تانوں رپورٹ دینا انتہائی ضروری, تسی میری بہار ہو اور مختلف جگہ تو سارے محلے شہر کوئی شہراں تو باہر دے شہراں تو ساڈے مہمان خصوصی جناب ملک مختار صاحب اور جناب رانا عبد الرحمان صاحب, رانا جناب ملک ناصر صاحب, ماشاء سرگودے تو دیکھو تشریف لے آئے ساڈے مہمان خصوصی, اور بھی دوست ماشاءاللہ دور دراز تو تشریف لے آئے. مالک دی توفیق نال اے میرے چار جمعے انہاں بچیاں نے انتظامیہ نے لے سن, اس بات دا علم ہو جائے چار جمعے پڑھاؤ اتھے, ماشاءاللہ کم رکیا نہیں, کم ہو رہا اللہ دی توفیق نال. اور اسیں دی سیانف کوشش کر دیو, ساڈا آ جا کے یہ ہوندا ہے کہ چار چلو اللہ دے توحید دے دین دے بوٹے لگ جان تے بن دے وی رہن گے قیامت تک, کئی واری بن گے کئی واری پھر شہید کیتے جان گے, مسجد پھر بن دیاں رہن گیاں قیامت تک کہ قائم رہن واسطے اللہ دے گھر بن دے پے نے. تے ادھر ماشاء اللہ ادھر 40 لاکھ دے تے لگیا تے تعلیم 12 سال اتھے میں جمعہ پڑھایا 12 سال الحمدللہ, تے 12 سالاں چ اتھے الحمدللہ سی طالب علم وی پڑھائے ماشاء اللہ, ہن جامعہ سلفیہ چ پڑھدا ہے مدرسے دی تعلیم, حفظ ساڈے کول اتھے کیتا, اتھے ہی قاری محمد طیب اکاڑ وی جمعہ پڑھاندے. ٹھیک ہے, تو میرے جمعے میں آخیا سی کہ میرے چار جمعے میں تمہیں دیتے ہیں فیصلہ آبادیاں نو, ہن جمعے ادھر تو تھاڑی تھوڑی جی رکاوٹ سی ساڈی, یعنی وڈے وڈے کماں دے اندر رکاوٹاں بھی بسا اوقات وڈیاں وڈیاں آ جاندیاں نے, یہ نہیں ہونا چاہیے تسی ماڑا جا کوئی کام کرو وہ رکاوٹ آن دا امکان ہوندا ہے, کیوں جی آ جاندیاں نے, لیکن اللہ تعالیٰ ارادیاں نو جاندا ہے, اللہ ایک نہ ایک دن کامیابی عطا فرما دیندا ہے, وہ تہاڈے دعاون نال اسی اوتھے اللہ دی توفیق دے نال 2.25 کروڑ تو زیادہ اتھے 4 سالاں چ خرچ کر چکے الحمدللہ, 1.2 کروڑ سیدھا سیدھا جگہ والے نوں دتا. ٹھیک ہے, باقی اسی ادھوں دی تعلیم شروع ہے, بچے تڑا تڑ پڑھ رہے ہیں ماشاء اللہ, 2 لاکھ روپیہ مہینے دا خرچہ ہے ادھر الحرمین وچ, وہ اللہ دی توفیق نال, حالانکہ 10,000 جڑا ہوندا ہے نا وہ بھی ماننا پکا پکا نہیں آندا, لیکن وہ سارے دی ساری گیم جویں کہندے نے میرے تو نکلنی ہے اللہ دی توفیق نال, برکیف پاویں میں ادھار پڑا جی مرضی میں تو خرچہ پورا کرنا ہے, تو برکیف دین دا کام میں جنون ہوندا ہے بندے نو کہ کام ہو جائے, یار بندہ ساری زندگی پتھر لاندا رہے. فروک ٹاؤن دی بات ہے, اسی چھوٹی جگہ تے کڈی جگہ لئی تے کنی دنیا,
ہاں جی تو وہ جناب پھر بھی یہ باوجود مستری عبد المید فوت ہو گئے اللہ انہوں نے جنت دے کہندے نے جی کم یہ تعمیر حالانکہ ڈیڑھ سال ہی ہویا مینو اتنے گیا کنی جگہ لے لی کنے 150 طالب علم سارے کو اتنے پڑھتا سی انہوں نے میرے اتنے آن تو بعد 100-1 لاکھ دے پکھے ویچے 1 لاکھ دے ایڈا وڈا نظام سی ماشاء اللہ گل کرن دا میرا مقصد ہے کڈا وڈا نظام ہوئے گا چلتا پھر یہ باوجود کہن جی کم نہیں تمیر نہیں ہوں دی پہ اچھا میں آخیا اگلا جمعہ آیا تو میں نہ چھڈ کے میں ایک تو پراں ہو کے کھڑا ہو گیا کاری صاحب تقریر کیوں نہیں کرتے میں آخیا یہ اٹان لگیاں نے پکیاں تو انہوں نے کہو تقریر کر اگلے جمعے اتنے سنگے مرمر لاواں گا میں سنگے مرمر دا پتھر وہ تقریر کرن کہندے نے گل کی ہے میں آخیا مستری صاحب نو پوچھو اللہ دے بندے آ اور جامع سلفیہ نے جڑا میرے تے پیسہ لایا نظر آندا ہے کہ نہیں پوری دنیا نو بولو تے صحیح نظر آندا ہے دنیا پوری دنیا نو نظر آ رہا ہے تے پھر وہ جڑے طالب علم پڑھتے پے نے 150 ایویں پڑھتے پے نے 1 روپیہ انہاں چوں بچارا دین جوگا نہیں سی گل کرن جوگے گل ایویں کر دینی تے بار کیف یعنی میرا چھوٹی جی میں گزارش یہ کرنا کہ جویں کہندے نے نا کھجور دے اتنے چڑھیا ساریاں نو نظر آندا ہے پر پتا انہوں ہوں کہ جڑا بندہ چڑھیا ہوئے ہاں جی کی با ہاں جی کس طریقے نال او دا جناب کس طرح او دا گزارا ہوں ہاں جی او دا کی مل پیندا ہے انہوں پتا ہوں اس واسطے میرے سونے ویر میرے پیارے ویر خدا دا نام منو ہاں جی دین دے کام جتھے ہویا کرنا کم از کم کچھ نہ کر سکو تے یار دو جملے کوئی حوصلہ افزائی دے ہی بول دیا کرو اللہ دے بندے ہو کیوں جا نندی اگ تیز کر دے بندے کئی بچارے اچھا یہ گل ہوں اسی اتوں تک ساڈا ہوں تک جڑا تعمیر اتنے مسجد ماشاء اللہ چھت تک پہنچی پی ہے ٹوٹیاں والی جگہ سارا مکمل ہو گیا ایک اٹ نہیں لگن والی دے فضل نال اٹاں اجے تک کچھ پہ نے ماشاء اللہ تو یہ جناب اسی 5 لاکھ تے کتنے ہزار بیٹا خرچ ہوا 22,000 5 لاکھ تے تقریباً 22,000 اے رپورٹ تے پوری ہے جڑے جڑے بندے نے پیسے دیتے نے وہ آمدن بھی آئی پی ہے خرچ بھی ویکھ لین کوئی بندہ اس تو علاوہ پوری دنیا چو ٹھیک ہے نا اے رپورٹ اسی واٹس ایپ تے نیٹ تے بھی دے دیتی کیوں جی تاکہ کسے بندے نے روپیہ کدھروں کلیا یو اے ای چو جڑا ساتھی دوست نے تھوڑے جے پیسے کلے کدھروں کدھروں وہ سارے انہاں دے نام لکھے پے نال ٹھیک ہے ہور کسے بندے دا روپیہ آیا ہوئے تے دس دے ٹھیک ہے نا دسنا چاہیے تے اس واسطے ہن اسی 5 لاکھ تے 22,000 خرچ ہوا جناب وہ خرچ ہوا پیا تے آمدن آئی ہے 3 لاکھ تے کچھ ہزار 1 لاکھ تے تقریباً 70-80,000 روپیہ جڑا ہے نا وہ اسی قرض اٹان والے دے دینے سیمنٹ دے دینے نے اور پھر اس تو بعد ادا یعنی اتلا نظام ہے کچھ دوستاں نے سیمنٹ کیا ہے اتنے چھت واسطے وہ کہتے ہیں چھت جی اسی دینا ہے ٹھیک ہے نا وہ جڑا پہلا لگ گیا وہ اسی کچھ پیسے دیتے کچھ دینے نے جڑے دے دیتے وہ بھی لکھے پے نے جڑے جی دینے نے وہ بھی لکھے پے نے تو اسی رل مل کے اج میرا بیٹا محمد کہہ رہا سی ابو جی دوستاں نوں کہو یار کی فرق پیندا ہے اگر کوئی 5,000 کوئی 2,000 کوئی 10,000 ہاں جی اگر اللہ دے دین واسطے یہ قرضہ کہندے نے روز انہوں نے ٹیلی فون آتے انہوں نے وعدہ کیتا سی وعدہ خلافی ہو رہی ہے تے پیسے نہیں دیتے جا رہے وہ انشاءاللہ ایک وقت آئے گا کہ انشاءاللہ شاء اللہ بہت جلدی چھت پی جائے گی اللہ دی میر سریے دا انتظام ہو گیا تے چھت تک وہ دار دار پڑھ کے ویسے کھٹکا دینی انشاءاللہ اللہ تعالیٰ نظام کرے گا انشاءاللہ وہ بھی ایک دو دوستاں نال گل چلی ہوئی ہے اللہ دے فضل نال ہو جائے گا تے ہن اسیں اے جڑا اٹاں دے تے سیمنٹ دے کچھ پیسے دینے نے 2.25 لاکھ روپیہ تقریباً تے اسی تھوڑا تھوڑا بھی کریے 20 بندے اگر 5-5,000 کرن تے میرا خیال 1 لاکھ روپیہ ہو جاندا ہے کیوں جی تے اسی طریقے نال یعنی 35-36 بندے اگر کرن 5-5,000 تے مسئلہ ہی کوئی نہیں اللہ دے فضل نال تے اے دل نال ہی سارے کام ہوندے نے اللہ تعالیٰ انہیں برکتہ پا دیندا ہے 1,000 دے بدلے اللہ 1 لاکھ دے دے گا اتنے اللہ تعالیٰ دے خزانے بھرے ہوئے نے تے میں تہاڈے مدرسے نال الحمدللہ میں بھی جتنا تعاون ہو سکدا ہے کرنا ہاں جی اے بیٹا ادھر آ بھائی میرا بچے ادھر آ جاؤ کاری عبد الوارس تھی آؤ کاری کاری صاحب آدھے تھی اپنا کاری صاحب اے 5,000 روپیہ میری طرف لے اللہ تعالیٰ اپنی رحمت نال میرے سارے دوست نہ اج بیٹے نے کہا ابو جی نہیں انج نہیں اسی 3 جمعے ہو گئے بالکل ماڑا جا بھی نہیں کیا اسی یہ نہیں کیا کہ اینے پیسے اینے کرنے نے یہ ہوں قرض آپ رل مل کے دینا اگوں تو پھر اللہ سباب بنا دے گا انشاءاللہ جدھر سریے کا انتظام ہو جائے گا تو پھر اگوں شروع کران گے کام وہ شٹرنگ دا سریے دا کام ہے 3.5 ٹن سریا ہے شٹرنگ دا 1 کروڑ 1 لاکھ 29,000 ہے اس طرح 2 ڈیمپر بجری دے 2 ریت دے
ہیں جی, اور جناب اس طریقے نال ہیں جی نال سیمٹ 250 بوری, ٹھیک ہے نا؟ تو اللہ تعالیٰ رحمتہ فرمائے گا جس ساتھی کو لے, پاویں ہزار ہے, پاویں دو ہے, پاویں چار ہے, پاویں پانچ ہے, پاویں دس ہے, ہیں جی کوشش کر کے ایتھے جناب قاری صاحب نو, قاری عبد الوارث صاحب مولانا ابراہیم خادم دے پوتے, وہ جناب تشریف فرما نے, تاں دے جمعہ پڑھن آئے نے, بہت ہی پیارے مخلص دوست نے, تے وہ دوست ماڑا جا اٹھ کے ذرا اٹھو تھوڑا جا, اور یہ ضرور تھوڑا بہت جتنا ہو سکتا ہے تعاون کرو, اٹھو بھائی شاباش, جزاکم اللہ احسن الجزا, اللہ تعالیٰ برکتاں فرمائے, اللہ جی ماشاء اللہ, اللہ تعالیٰ اے میرے دوست دا 5000 میرے ویر دا آ گیا, اے دوست 2000 روپے آ گیا, ہزار دعواں دا ماشاء اللہ 500 اے آ گیا, انج قطرے نال دریا بن جانا اللہ دی توفیق دے نال, انشاءاللہ ہر بندہ کوشش کرے یار, اے ویکھو نا ایک بندہ کلا ہوں محمد دے ذمے سارا کام ہے, وہ ہی ویکھو اِنہ ساڈے الحمدللہ مراسم میں جا کے پیغام دیندا ہے, ایک بندے کو اٹاں 8000 چکیاں, مڑ کے وہ کہندا سی او دے پیسے دے, ماشاء اللہ 1000 آ گیا 500 ماشاء اللہ, ایویں کوئی یار تہاڈے حالات نہیں, ہاں جی محمد لطیف ورنا یقین جانو ہے کلا بندہ ہی لکھ لکھ دین والا ہے, اللہ انہوں نے شفا دے گا انشاءاللہ, ماشاءاللہ شیخ نوید صاحب دا بھی سا آ گیا, اے میرے دوست دا آ گیا, بزرگاں دا آ گیا, اللہ تعالیٰ تو جزا دا فرماوے, تے او ماشاءاللہ انہوں نے کہا جی 8000 اٹان دے پیسے دے جایا جی تے ہور لے جایا جنیا چاہی دیا نے, اور 9000 اٹان دی ہور لوڑ پہ گئی, بیٹا گیا انہوں نے کہا جی پیسے تے نہیں ہوئے جی, ہاں جی انہوں نے 9000 اٹان ہور کر دیا, ہاں جی بندے کنے اچھے بندے نے, ہوں وہ کہتے ہیں یار تسی وعدہ اٹان لے جاندے ہو اور بھاویں لے جاؤ لیکن پیسے دیتے ہو نا, تے بار کیف اللہ تعالیٰ سبب بنا دے گا انشاءاللہ, ہاں جی میں صرف اے جو بیٹھے ہوں آؤ تھی جلدی آؤ بس جلدی بس, اسی فوراً 2 منٹ بعد اسی جماعت کھڑی کرنی انشاءاللہ, ادھر ادھر میرے تو لو نا, جنہ کوئی 100 کوئی 50 کوئی 200 کوئی 500 ہاں جی چوڑی چ پائی, ماشاء اللہ تعالیٰ جزا دا, یہ ساڈے بہت پیارے تے بڑے ہی پرانے دوست نے, ہاں جی اس طرح ماڑا کر دے نا تے فرق کوئی نہیں پہنتا, اللہ تو برکاں پا دیتا, جہاں تھوڑا لکھاں چ کام نہیں ہونا اور روپیے تو بغیر ہو جائے گا, اللہ نے انج کام سار دینے نے, انج اللہ تعالیٰ برکت پاندا جے, اور یہ دے شک ہی کوئی نہیں ماشاء اللہ, تو اللہ تعالیٰ اور پھر اس بات نو تحریک نو چلاؤ بھی, یہ نہیں کہ ہوں بندہ دینی جس بندے کوئی نہیں پیسے اگر وہ دینا چاہتا ہے, ہاں جی لیکن اسی اتوار والے دن بس کے سوموار نو بچے نے کہا میں ٹائم لیا, ہاں جی ہفتہ اتوار 2 دن ہے گئے نے, اتوار دی شام تک وہ پہنچا دے وے, ماڑا جا اشارہ کر دے وے, بچہ لکھ لے گا, جتوں کہے گا وہ بچہ جا کے لے آئے گا, اج کل ویسے بھی اکاؤنٹ دا آسانی ہے جتوں مرضی کر سکتا ہے, کوئی دوست اگر یہ اندر حصہ پانا چاہتا ہے 1000 دا 2000 دا 5000 دا حصہ جنا پانا چاہتا ہے نا, تو وہ ماڑا جا اشارہ کرے بچہ, ہاں جی تھوڑے کول آتا ہے جی, ہاں اے پوری دنیا دے اتنے ساڑا جمعہ لائیو چل رہا ہے, ٹھیک ہے نا, اسی اتنے مسجد شروع کیتی ہے ماشاء اللہ, اتنے وہدیاں تصویراں بھی بڑی جگہ تے کل دیتی ہیں, ہاں جی دوست باہر دے ملکاں دے اندر پوری روئے زمین تے دنیا تے ہزاراں دے حساب نال لوگ ماشاء اللہ تہاڈا جمعہ لائک ویکھدے نے, ہاں جی تے اور انہاں چوں کوئی بندہ کوشش کرے, کوئی اٹاں کوئی سریا کوئی بجری کوئی جناب ریت, تے انشاءاللہ یہ ان کے کام میں ہے جی مہینے بھی دنوں سے کام مکمل ہو جائے گا, اللہ دے فضل نال ہو جائے گا انشاءاللہ, ہن پلستر چھاتے تے چھت ہے جی 15 تو 20 دن چھاتے لگن گے, ٹھیک ہے نا, اس تو بعد پلستر ہے وہ جناب ٹھیکے دے دیتا, وہ 10 دنوں 15 دنوں پلستر کھینچ دیں گے, پھر رنگ روغن ہوئے گا, دوسرا دروازے کھڑکیاں ہو گیا, انشاءاللہ کام ہو جائے گا اللہ دے فضل, اللہ تعالیٰ برکتاں فرمائے, اللہ تعالیٰ اتنی عزت دے کہ کسی چیز کی تھوڑ نہ اللہ تعالیٰ دے, ٹھیک ہے تھوڑے واسطے میں اتھاہ دل دیاں کرائیاں تو دعا کراں گا, اللہ اسی یہ دین دا کام کرنے ہیں رل مل کے, سانو کسی چیز دی تھوڑ نہ دے, اور جڑے لوگ نہیں گل سمجھتے اللہ انہاں نوں سمجھن والا بنا دے, اسی یہ نہیں کہندے کہ انہاں نوں تباہ کر دے یا برباد کر دے, کئی بندے یہ کہندے اسی کہنے اللہ انہاں نوں سمجھ دے دے, ہیں جی سیانے تے تاں نے اپنی آخرت بنان, کیوں جی اللہ تعالیٰ سانو ساریاں نوں یہ تھوڑی جی تحریک چلا دیو یار, کہہ دیو دوستاں نوں کوئی تہاڈا تعلق والا کوئی تہاڈا انج ملن والا بندہ انہوں جا کے کہہ دیو یار ساڈے اللہ دا گھر بندا پیا چھت پینی دیو سریا, ہاں جی دیو اپنے ہمے دعوے نال کہو دیو جناب سانو سیمنٹ دیو سانو ریت دیو بجری دیو, ہاں جی مزدوری دیو, اللہ دے فضل نال انشاءاللہ 2-4 دوستاں نو کہو گے تے ہو سکدا انہاں چوں ایک بندہ کہے چھت میں پا دینا, کیوں جی اس طرح تحریک چلان نال کوشش کرو تے جلدی کام ہو جائے گا, اللہ تعالیٰ اپنی رحمت نال اپنی مہربانی نال اللہ سونا سانو عمل دی توفیق عطا فرماوے, سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک, رسوله الكريم ربنا احفظنا من مصائب الدنيا والآخرة, ربنا اصرف عنا عذاب جهنم وقنا عذاب النار,
رب اغفر وارحم وانت خير الراحمين رب ارحمهما كما ربياني صغيرا اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك رب اغفر وارحم وانت خير الراحمين رب ارحمهما كما ربياني صغيرا ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك یا الہ العالمین یا ارحم الراحمین ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما تمام پریشان حال بندن یا پریشانیاں دور فرما اللہ سارے بیماروں سے کامل عاجلا دائمہ عطا فرما فوت ہو جان والے نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرما اللہ جنہ دے کاروبار نہیں انہاں دے کاروبار اندر برکتاں ہی برکتاں نازل فرما جنہ کلے اولاد نہیں اللہ اولاد والی نعمت بھی عطا فرما اللہ جنہاں نوں اولاداں عطا فرمائیاں نے انہاں اولاداں نوں نیک اور صالح بنائیں یا اللہ قیامت تک سڑیاں لڑیاں چوک مشرک پیدا نہ فرمائی تیرے دین تے چلن والے توحید تے چلن والے تیری راہ اندر خرچ کرنے والے پیدا فرماندا ہی رہی پھر اپنے وعدے دے مطابق انہاں دے رزق ودھاندا ہی رہی رزق ودھ جان ایمان گھٹ جاندا اللہ پھر ایمان دیاں حفاظتاں بھی فرماندا ہی رہی یا اللہ جو جو دلاں چ نیک ارادے نے سارے دے